والے قرآن بڑھیا عظمتوں والے میرے مصطفیٰ مکے تیرے قرآن مکے نازل ہو گیا ہے میرے مصطفیٰ مدینے تیرے قرآن مدینے میں آ گئے میرے مصطفیٰ رب فرمانے والتین والزیتون رب نے تیل دی قسم نہیں اٹھائی رب نے جس شے تو تیل بنتا ہے رب نے اس درخت دی قسم نہیں اٹھائی ہے جدوں میرے مصطفیٰ اپنے سامنے اندر اندر والا دے در کی کر دے رب فرمانے واللیل اذا سجا رب نے قرآن دے قسم اٹھائی ہے جدوں میرے مصطفیٰ مکے چل دے نے رب مکے دی قسم اٹھاندا ہے جدوں میرے مصطفیٰ مدینے چل دے نے رب مدینے دی قسم اٹھاندا ہے کافر تارا دے دے اے مصطفیٰ دے قربان ہے رب نے انہوں کوئی وحی نہیں کیتی کلام دا نام نہیں کیتا اللہ نے فرمایا لا لوگو جب میرے حبیب نے کرنا وے دعا کرنا اپنے حبیب نے تانوں تشریح دا جواب دینا میں خدا دا کروں رب نے فرمایا بابا ينطق عن الهوى إن هو إلا وحي ساڈے نبی کی زبان ساڈے واسطے قرآن ابھی دائی میں کہو سارا ساڈا میرا نوے نوے ایک دو ٹھیک چل گیا والے دوست ہو سکتا ہے قرآن کا نام مل کے پڑھو ساڈے نبی کی ساڈے نبی کی زبان کسے اور دا بیان چنگا لگے دائی ساڈے بارالے بکل کے پڑھو ساڈے نبی دی لڑا کے پڑھو آج مصطفیٰ دے ذکر ایسے بولے اپنے کعبہ دی قسم ہے قیامت دا دن ہوئے گا سنین دا نانا تواڈے آ کے بولے گا ساڈے نبی دی ساڈے واسطے قرآن ساڈے نبی دی کسے اور دا بیان چنگا لگے دائی جدوں گلاں کردے نے میرے مصطفیٰ دی گواہ دی زبان دی لفظ نکلدے نے رب قرآن دی آیتاں بنا دیندا ہے رب قرآن دے سہارے بنا دیندا ہے اس جدوں اللہ دے نبی گلاں کردے نے جڑی گلاں کردے نے رب قرآن دی آیتاں بنا دیندا ہے سوال عاشقاں سپارے سفید بن جاندے سارے زبان پاک تھی جو بولے محمد کس عاشق دے شدہ مدہ تے زیرہ زبرہ آقا شان تیری بچ